آندا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سمجھ نہیں آئی جنت بھی آکھیا جے جہنم بھی آکھیا جے میرے محبوب علیہ السلام فرماندے نے صحابی میری گل سمجھ نہیں آئی آندا سونیا نہیں آئی آقا فرماندے نے اگر تو اپنے ماں باپ کی تابعداری کرے گا ماں باپ کی فرما برداری کرے گا ماں باپ کو آڈر دل پہ گا کہے گا تیرے ماں باپ تیرے تے راضی ہونگے عرشاں والا خدا بھی راضی ہو جائے گا جو رب راضی ہوئے گا رب تینوں اپنی جنت کا مہمان بنا دے گا اگر تو ماں باپ کو ناراض کرے گا تیرے ماں باپ ناراض ہونگے عرشاں والا خدا بھی ناراض ہو جائے گا جو رب ناراض ہوئے گا رب تینوں اپنی جہنم کا بالن بنا دے گا اگر نہیں سمجھ آئی تو میں دوسری حدیث کوٹ کرنا میرے محبوب علیہ السلام کا غلام آیا آگے اندر سونیا میں دسو میرے تے سب تو زیادہ حق کند ہے آقا علیہ السلام فرماندے نے اموں کا تیری امی کا تیرے تے سب تو زیادہ حق ہے پھر کہ اندر سونیا اس تو بات کندہ حق ہے آقا فرمایا اموں کا تیری ماں کا تیرے تے سب تو زیادہ حق ہے تیسری دفعہ پھر کہ اندر سونیا اس تو بات کندہ حق ہے آقا فرمایا اموں کا تیری ماں کا تیرے تے سب تو زیادہ حق ہے چوتھی دفعہ پھر سوال کر دے سونے اس کو بات کندہ حق ہے آقا فرمایا ابو کا تیرے باپ کا تیرے تے سب تو زیادہ حق ہے سرکار علیہ السلام نے 3 واری حق ماں دے بیان کیتے میرے محبوب علیہ السلام وہ ہستی نے جڑے اپنی مرضی نال بول دے بھی نہیں میں تے اپنا عقیدہ انج بیان کرنا علیم بول لے علامت بول دیے عزیز بول لے عظمت بول دیے حکیم بول لے حکمت بول دیے شفیع بول لے شفاعت بول دیے نور بول لے نورانیت بول دیے جو رب دا حبیب بول لے تے رب آپ بول دے میرے محبوب علیہ السلام دے غلاموں ایویں نہیں رب دا قرآن آتا فرمایا بسم اللہ الرحمن الرحیم والنجم اذا ہوا ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی فرمایا لوگوں تسیں اپنی مرضی نل بول دیو میرا یار میری مرضی نل بول دے آقا علیہ السلام نے 3 حق ماں دے بیان کیتے چوتھی دفعہ آقا فرمایا تیرے باپ کا تیرے تے سب تو زیادہ حق ہے نوجوان آخدہ مولوی جی سمجھ نہیں آئی 3 واری سرکار نے ماں دا نام لے آئے چوتھی دفعہ سرکار نے باپ کا نام لے آئے اللہ باپ وہ باپ ہے جڑا دن بھی محنت کر دے جڑا رات بھی محنت کر دے جڑا دن بھی مزدوریاں کر دے جڑا رات بھی مزدوریاں کر دے کدی لوکاں دیاں گلاں سن کے محنت کر دے کدی لوکاں دیاں گالاں لے کے محنت کر دے کدی لوکاں دے تانے لے کے مزدوریاں کر دے کدی گرمیاں اندر مزدوری کر دے کدی سردی اندر محنت مزدوری کر دے آقا علیہ السلام دے غلاموں اگر سمجھ نہیں آئی ماں دے اگر آقا علیہ السلام نے انہیں کیوں بیان کیتے نے آئیے توجہ فرمائیے سرکار دے غلاموں میرے محبوب علیہ السلام تے اترن والا قرآن اس بات دی گواہی دیندہ ہے فرمایا وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا حَمَلَتْهُ أُمُّهُ كُرْهًا وَوَضَعَتْهُ كُرْهًا وَحَمْلُهُ وَفِصَالُهُ 30 شَهْرًا حَتَّى إِذَا بَلَغَ أَشُدَّهُ وَبَلَغَ 40 سَنَةً قَالَ رَبِّ اوزعنی ان اشکر نعمتک التی انعمت علی وعلی والدی وان اعمل صالحا ترضا واصلح لی فی ذریتی انی تبت الیک وانی من المسلمین رب بندہ اگر سمجھ نہیں آئی تے قرآن پڑھ لے قرآن دا ترجمہ اے بندہ ہے اساں وصیت کیتی ہے کہ ماں پیانل چنگا سلوک کرنا
کرنا ہے، اساں وصیت کیتی ہے کہ ماں پیاں نال اچھا سلوک کرنا ہے، اساں وصیت کیتی ہے کہ ماں باپ دی تابع داری تے فرما برداری کرنی ہے۔ لوگو رب العالمین دا قرآن آندا ہے ماں او مائے حملتہ امہ کرہا ووضعتہ کرہا، تیری ماں او مائے جن نے تینوں 9 مہینے اپنے پیٹ اندر اٹھایا رکھیا، تیری ماں او مائے جڑی تینوں 9 مہینے اپنے پیٹ دے اندر اپنا خون پھیلاندی رہی، تیری ماں او مائے حالے تو دنیا تے آیا نہیں ہے تیرا خیال کر دی رہی، حالے تو دنیا تے آیا نہیں ہے تیری رکھوالی کر دی رہی، حالے تو دنیا تے آیا نہیں ہے تیرا خیال رکھ دی رہی، حالے تو دنیا تے آیا نہیں ہے تیری ماں تیرا خیال کر دی رہی، اچھی نیویں جگہ دا خیال رکھ دی رہی، اپنے کھان پین دا خیال رکھ دی رہی۔ لوگو اے ماں او ماں ہے جدو بندے دی بچے دی ولادت دا وقت قریب ہوندا ہے، اے ماں او ماں ہے آقا علیہ السلام دے غلاموں جدو بچے دی ولادت دا وقت قریب آندا ہے، اے ماں تیری ماں کدی تیرے والد کولوں معافیاں منگ دیے، کدی تیرے اپنے بیگانیاں کولوں معافیاں منگ دیے، کدی کسے کولوں معافیاں منگے، کدی کسے کولوں معافیاں منگے، کوئی کہن والا سوال کرن والا سوال کر دے بی بی وجہ کی ہے معافیاں منگن دی، آندی ہے تانوں پتہ نہیں ہے اوکھا ویلا آ گیا ہے، پتہ نہیں زندگی وفا کرے کہ نہ کرے، پتہ نہیں زندگی وفا کرے کہ نہ کرے، کتے زندگی دے سائیں نہ مک جان، میں چاہنی ہاں میں دنیا تو جاواں تے معافیاں منگ کے جاواں، میں چاہنی ہاں میں دنیا تو جاواں تے سب نو راضی کر کے جاواں۔ آؤ لوگو رب العالمین دے پیارے محبوب علیہ السلام دے غلاموں، آقا علیہ السلام نے مانل پیار کنج کیتا ہے، میرے محبوب علیہ السلام دی مال والدہ ماجدہ نے آقا علیہ السلام نال پیار کنج کیتا ہے، میرے محبوب علیہ السلام دی ولادت ہوئی، آپ دے والد محترم دا وصال پہلے ہی ہو جاندا ہے، آپ دے والد محترم دنیا تو رخصت ہو جاندے نے، آقا علیہ السلام دنیا تے تشریف لے آئے، رب آندا ہے علم یجد کا یتیمن فآوا، میرے محبوب علیہ السلام دے سر مبارک تے اس باپ والا سایہ کوئی نہیں، آقا علیہ السلام دنیا تے تشریف لے آئے، میرے والد میرے باپ میں آقا علیہ السلام دے والد محترم دنیا تو وصال فرما گئے، پھر او بھی ویلا آیا ہے، آقا علیہ السلام دا بچپنا ہے، میرے محبوب علیہ السلام دی والدہ ماجدہ حضرت آمنہ رضی اللہ تعالی عنہ آپ نو لے کر کے یثرب دے ول جا رہی نے، یثرب دے وچوں ہو کر کے آقا علیہ السلام دی والدہ حضرت آمنہ رضی اللہ تعالی عنہ واپس تشریف لے آ رہی نے، مقام ابوات آقا علیہ السلام دی والدہ ماجدہ حضرت آمنہ رضی اللہ تعالی عنہ اور آقا علیہ السلام آپ دی والدہ ماجدہ دی لونڈی حضرت جناب ام ایمن رضی اللہ تعالی عنہ آپ دے نال نے، آپ دی والدہ نو بخار چڑھ جاندا ہے، جدو بخار چڑھ گیا آقا علیہ السلام دی والدہ حضرت آمنہ رضی اللہ تعالی عنہ بیمار نے، آقا علیہ السلام دا بچپنا ہے، میرے محبوب دی والدہ حضرت آمنہ رضی اللہ تعالی عنہ نے اپنے بیٹے نو کدی اپنی گود اندر اٹھایا، اپنے بیٹے نو کدی اپنے سینے نہ لایا، اپنے بیٹے دے کدی پیشانی نو چومیا، اپنے بیٹے دے کدی رخساراں نو چومیا، حضرت آمنہ رضی اللہ تعالی عنہ مقام ابوا دے اندر نے آقا علیہ السلام دی والدہ ماجدہ بیمار حضرت ام ایمن نو جناب دی والدہ نے بلایا، آپ فرماندیاں نی ام ایمن میرے پتر دا خیال رکھی، نی ام ایمن میرا پتر دنیا تے آیا تے باپ کوئی نہیں سی، لگدا ہے میری زندگی وفا نہیں کرے گی، لگدا ہے میں دنیا تو رخصت ہون والی ہاں، لگدا ہے انج جویں میری زندگی دے ساں مکن والے نے، لگدا انجے جویں میں دنیا تو جان والی ہاں، کیونکہ رب دا قرآن آندا ہے کل من علیہا فان ویبقى وجہ ربک ذو الجلال والاکرام، ہر چیز نے فنا ہو جانا ہے، باقی رہنا ہے تے کلے رب نے باقی رہنا ہے، کہ تے رب دا قرآن آندا ہے کل نفس ذائقۃ الموت، ہر جان نے موت دا ذائقہ چکھنا ہے، یار جدوں موت دا پیغام آ جانا ہے ایک سیکنڈ اگے بھی نہیں تے ایک سیکنڈ پیچھے بھی نہیں ہونا،
دینا جدوں موت دا پیغام آ جانا ہے موت نے نہیں ویکھنا اگر دنیا تو چلا گیا تے کاروبار تباہ ہو جائے گا موت نے نہیں ویکھنا اگر دنیا تو چلا گیا تے دکان ٹھپ ہو جائے گی موت نے نہیں ویکھنا اگر دنیا تو چلا گیا اندی دکان نہیں چلے گی اندے پتر رول جان گے اندی اولاد رول جائے گی موت نہیں ویندی اندے دنیا تو جان تو بعد اندے بچیاں نو کون سنبھال لے گا رب دا قرآن آخدا ہے والی کل امت ناجل فائزا جا آجلہم لا یستاخرون عنہ ساعتا ولا یستقدمون جدو چابی عمر دی مک جانی کڑی چل دی رک جانی تیرے سارے کم وچ رہ جانے تیرے کوٹ امیداں دے ٹہ جانے نبضاں رہن حکیماں دے ہاتھ پھڑیاں گولی موت والی سینے ٹھک جانی جدو چابی عمر دی مک جانی کڑی چل دی رک جانی آقا علیہ الصلوۃ والسلام دی والدہ حضرت آمنہ رضی اللہ تعالی عنہا میرے محبوب نال پیار فرما رہیاں نے میرے محبوب نال محبت فرما رہیاں نے میرے محبوب دے نال عقیدت فرما رہیاں نے انج لگدا ہے جدو انج لگدا ہے آخری پیار تے آخری محبت ہو رہی ہے انج لگدا ہے جویں آخری پیار دتے جا رہے نے حضرت آمنہ رضی اللہ تعالی عنہا دی گود دے اندر آقا علیہ الصلوۃ والسلام تشریف فرما نے حضرت آمنہ رضی اللہ تعالی عنہا دا وصال ہو جاندا ہے آقا علیہ الصلوۃ والسلام دیاں اکھاں مبارکاں تو آنسو جاری نے میرے محبوب دا بچپنا ہے بدوہا دے چہرے والے واللیل دیاں زلفاں والے مازاق دے کاجل والے یاسین دیاں سہریاں والے طٰہٰ دیاں شاناں والے وما ارسلناک الا رحمتا للعالمین دے مقام والے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم دی عظمت والے اوے لوگو وما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین ختم نبوت دے تاج والے علم نشرح دے سینے والے والنجم اذا ہوا دی زبان والے ورفعنا لک ذکرک دے مقام والے آقا علیہ الصلوۃ والسلام دی آنکھاں چوں آنسو جاری جناب ام ایمن رضی اللہ تعالی عنہا نے آقا علیہ الصلوۃ والسلام نو انگلی نہ لائے مکے دے اندر آپ لے کر کے آئیاں نے لوگوں ماں دا پیار ماں دی محبت ماں دی شفقت آقا علیہ الصلوۃ والسلام نے انج بیان فرمائی میرے محبوب فرماندے لوگو کاش میری امی جان زندہ ہوندیاں میں رب دی نماز پڑھدا پیا ہوندا نماز نیتی ہوندی میں اپنی زبان تو الفاظ جاری کردا بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین میں رب دی نماز پڑھدا پیا ہوندا ادھروں میری امی جان مینوں آواز مار دی وے میرے پتر محمد صلی اللہ علیہ وسلم میری گل سن آقا فرماندے نے میں رب دی نماز چھڈ کے اپنی امی دی گل پہلے سندا ماں دی محبت ماں دی عقیدت ماں دا پیار ماں نال ماں دی خدمت اس طرح دی کرنی چاہیے آ ویکھو نا میرے محبوب علیہ الصلوۃ والسلام دے غلاموں آقا علیہ الصلوۃ والسلام نے ایک دن انج ارادہ بنایا ہے میرے محبوب فرماندے نے صحابہ تیاری کر لو میرا دل کردا ہے میں بیت اللہ شریف دا طواف کرن جاواں میرا دل کردا ہے میں عمرہ ادا کرن جاواں میرا دل کردا ہے میں اوتھے جاواں جنہاں دے بارے رب دا قرآن آندا ہے ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین فیہ آیات بینات مقام ابراہیم ومن دخلہ کان آمنا وللہ علی الناس حج البیت من استطاع الیہ سبیلا ومن کفر فإن اللہ غنی عن العالمین اللہ جنہ ویکھیا ہے انہاں نوں دوبارہ بیت اللہ شریف دی زیارت نصیب فرما جنہ نہیں ویکھیا
اللہ بار بار بیت اللہ شریف مدینہ منورہ شریف دی حاضری نصیب فرما۔ کہن والا کہندا اندے بوے سن دے کعبے دی دلیز چملاں، اندے بوے سن دے کعبے دی دلیز چملاں، حجر اسود سنے ایک ایک چیز چملا، ردی نہ تدکاری لاگے ہو لین دے تیرے بوئے وچ بہ کے اللہ رو لین دے، کالا عمل نامہ ہنجواں تھی تو لین دے تیرے بوئے وچ بہ کے اللہ رو لین دے، ٹھیک ہے میں تیرے بوئے وچ پھبدا نہیں، ٹھیک ہے میں تیرے بوئے وچ پھبدا نہیں، جیڑا سجدہ تینوں لائق او میرا سجدہ نہیں، پر لڑی ہنجواں سانو پرو لین دے تیرے بوئے وچ بہ کے اللہ رو لین دے۔ آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں، میرے محبوب علیہ الصلوۃ والسلام تیاری کر کے عمرہ ادا کرن واسطے نکلن لگے نے، میرے محبوب دے یار تابعہ دار فدا کار جان نثار صحابہ کرام آقا علیہ الصلوۃ والسلام دے نال تیاری کر کے عمرہ شریف ادا کرن واسطے جان لگے، میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے فرمایا میرے صحابہ، میرے یارو، میرے تابعہ داروں، مکے شریف نو آ دو رستے جاندے نے، ایک راہ آ جاندا ہے، ایک راہ آ جاندا ہے، میرے محبوب علیہ الصلوۃ والسلام فرماندے نے مشورہ دیو آپاں کس راہ تو چلیے، میرے محبوب دا دل کردا ہے جڑا دوجا راہ ہے اس راہ تو چلیے، کیونکہ اس راہ دے اتے میرے محبوب دی والدہ حضرت آمنہ رضی اللہ تعالی عنہا دی قبر مبارک آندی ہے، میرے محبوب دے صحابہ فرماندے نے سونیا جدھروں دل کردا جے ادھروں ہی لگے چلو، اساں تے تواڈے تابعہ دار، تواڈے غلام ہاں، تواڈے آرڈر تے لبیک کہن والے ہاں، میرے محبوب علیہ الصلوۃ والسلام اس راہ تے ٹر پے جس راہ تے سرکار دی والدہ ماجدہ دی قبر مبارک آندی ہے، چل دے صحابہ کرام کہندے نے اساں چل دے اس جگہ تے پہنچے، میرے محبوب علیہ الصلوۃ والسلام رستے تو ہٹ کے ایک پہاڑ اتے چڑھ گئے، پہاڑ تے چڑھ کے میرے محبوب علیہ الصلوۃ والسلام بہ گئے، آقا علیہ الصلوۃ والسلام بیٹھے، بہ کر کے آقا دی اکھاں چوں آنسو جاری ہو گئے، میرے محبوب رو رہے نے، اکھاں چوں آنسو جاری کیتے ہوئے نے، میرے محبوب روئی جاندے نے، سرکار نو روندیاں ویکھ کر کے صحابہ کرام بھی رون لگ پے، میرے محبوب روندے ارنا روئے آپ دی داڑھی مبارک ہنجواں دے نال پج گئی، میرے محبوب ارنا روئے آپ دی داڑھی مبارک ہنجواں دے نال تر ہو گئی، پانی نال تر ہو گئی، روندیاں میرے محبوب جدو چپ ہوئے، صحابہ کرام وچوں ایک صحابی نے جرت کی تھی، آکھن لگا سونیا محبوبہ اے کیڑی جگہ ہے جس جگہ تے بہ کے تساں انہاں روندے پے ہو، میرے محبوب پھر رون لگ پے، روندیاں ہچکی بج گئی سرکار دی، سرکار نے روندیاں فرمایا پوچھن والیا اے جمن والی میری ماں حضرت آمنہ رضی اللہ تعالی عنہا دی قبر مبارک ہے، اے او جگہ ہے جس جگہ تے میں بچپن دے اندر میں اپنی والدہ دے نال ساں، چلدیاں میری والدہ ایتھے آ کے بیمار ہو گئیاں، میری والدہ ایتھے آ کے بیمار ہوئیاں، آپ دی روح قبض ہو گئی، آپ دنیا تو رخصت ہو گئیاں، اج مینوں ویلا یاد ہے بچپن والا جدوں میری ماں میرے نال پیار کر دی، میری ماں میرے نال محبت کر دی، میری ماں میرے نال عقیدت رکھ دی، میری ماں میرا نال پیار کر کے آندی سی پتر محمد صلی اللہ علیہ وسلم اپنا خیال رکھیں، اپنا خیال رکھیں، اپنا خیال رکھیں، صحابہ کہندے نے لوگو حضرت آقا علیہ الصلوۃ والسلام ساری رات جاگ کر کے اس قبر مبارک تے گزاری، آقا علیہ الصلوۃ والسلام آپ دی والدہ ماجدہ دی وجہ وصال مبارک تو بعد بھی آپ اتنا پیار کردے رہے، قبر مبارک تے آپ جاندے رہے، میرے محبوب فرماندے نے ماں باپ دنیا تو رخصت ہو جان، جمعے والے دن کم از کم ضرور قبر تے جایا کر، جا کے دعا کریا کر، میرے محبوب
فرمایا جڑا بندہ قبر تے جا کے سورہ یاسین شریف دی تلاوت کردا ہے جان والا گنہگار بھی ہووے رب سورہ یاسین شریف دے صدقے ان دی بخشش فرما دیندا ہے اگر جان والا نیک ہووے پڑھن والے دی رب بخشش فرما دیندا ہے آخری بات سنیے تے بات ختم کرنے ہیں میرے محبوب علیہ الصلوۃ والسلام دے غلاموں ماں نال پیار ماں نال محبت ماں نال عقیدت کنج دی کرنی ہے آقا علیہ الصلوۃ والسلام جورانہ مقام تے کھلوتے نے صحابہ کرام دے اندر لنگر تقسیم کردے پینے گوشت تقسیم کردے پینے میرے محبوب علیہ الصلوۃ والسلام دے گوشت تقسیم کرن دے درمیان ایک بڈھی اماں جن دے کول دھیان نال ٹریا بھی نہیں جاندا جیڑی ٹر بھی نہیں سکدی سوٹی دے آسرے دے نال آ رہی ہے صحابہ نو پوچھ دیے او صحابہ تواڈے وچ محمد صلی اللہ علیہ وسلم کون تے کتھے نے صحابہ نے اشارہ کیتا اماں جی سامنے سرکار تشریف فرما نے آقا علیہ الصلوۃ والسلام دا اشارہ سمجھ کر کے اے اماں سرکار دی بارگاہ وچ حاضر ہو گئی میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے ویکھیا اگے بڑھ کے آقا علیہ الصلوۃ والسلام نے احترام کیتا اگے بڑھ کے آقا علیہ الصلوۃ والسلام نے اس اماں نو سلام کیتا سلام کر کے اپنی یا ایھا المزمل دی کالی کملی اتار کے یا ایھا المدثر دی سونی چادر اتار کے آقا علیہ الصلوۃ والسلام نے تھلے بچھا کے آقا علیہ الصلوۃ والسلام نے اپنی کالی کملی دے اتے اس اماں نو بٹھایا ہے صحابہ کرام نے ویکھیا جدوں یا ایھا المزمل دی کالی کملی تے سرکار نے اس اماں نو بٹھا دیتا ہے صحابہ نے سوال کیتا صحابہ کہندے نے سونیا محبوبہ اے کون ہے فرمایا زیر صحابہ اے دودھ پلان میری اماں حلیمہ ہے جنہ بچپن اندر مینوں دودھ پلایا جنہ بچپن اندر مینوں کھلایا جنہ بچپن اندر میرا خیال رکھیا لوگوں میں پوچھنا چاہنا وا اگر دودھ پلان والی اماں حلیمہ دا اے مقام ہے تے جمن والی ماں حضرت آمینہ دا کی مقام ہوئے گا ایویں نہیں قرآن آندا فرمایا اولئک الذین نتقبل عنہم احسن ما عملوا ونتجاوز عن سیئاتہم فی اصحاب الجنہ وعد الصدق الذی کانوا یوعدون فرمایا او لوگ جڑے ماں باپ تے تابعدار تے ماں باپ تے فرما بردار نے ماں باپ دے آرڈر تے لبیک کہن والے ماں باپ دی خدمت کرن والے ماں باپ دی تابعداری کرن والے ماں باپ دی گل منن والے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے او لوگ نے جنہاں دے اعمال رب قبول کر دے اے او لوگ نے جنہاں کول گناہ ہو جائے رب گناہاں نو معاف کر دیندا ہے اے او لوگ نے جڑے اگر گناہ کر لین رب گناہاں نو بخش دیندا ہے انہاں دے بارے رب آندا ہے فرمایا اولئک الذین نتقبل عنہم احسن ما عملوا ونتجاوز عن سیئاتہم فی اصحاب الجنہ وعد الصدق الذی کانوا یوعدون رب آندا ہے میں جنت دا وعدہ انہاں نال کیتا ہے ماں باپ دی خدمت کرن والے نال رب دا جنت دا وعدہ ہے ماں باپ دے آکھے لگن والے نال رب دا جنت دا وعدہ ہے رب آندا الصدق الذی کانوا یوعدون رب دا وعدہ ہمیشہ سچا وعدہ ہوندا ہے اللہ تعالی ماپیاں دی تابعداری ماپیاں دی فرما برداری کرن دی توفیق عطا فرمائے ماپیاں دی خدمت کرن دی توفیق عطا فرمائے جنہاں دے ماں باپ زندہ اللہ ماپیاں دے آنکھیں لگن دی توفیق عطا فرمائے جنہاں دے ماں باپ دنیا تو ٹر گئے اللہ انہاں دیاں قبراں نو جنت دا باغ بنائے اللہ انہاں دی اگلی زندگی بہتر فرمائے اگلیاں منزلاں آسان فرمائے سانو موت نو یاد رکھن دی توفیق عطا فرمائے اللہ سانو ساریاں نو 5 وقت دا نمازی بنائے قرآن مجید دی تلاوت کرن والا بنائے ذکر و اذکار کرن والا بنائے جو سنیا سنایا اللہ عمل پیرا ہونے دی توفیق عطا فرمائے